حضرات محترم نبی پاک نے پتہ کیا کیا آقا فرماندے نے اللہ نے اگر تیرے دل چ رحم نہیں رکھیا تے ساڈا کی قصور ہے؟ جیڑا بندہ اللہ دے بندیاں تے رحم نہیں کردا اللہ بھی او دے تے رحم نہیں کردا۔ بچیاں نال پیار کرنا ہے، بچیاں نال محبتاں کرنیاں نے، اپنے بچیاں نال شفقتاں بھی کرنیاں نے۔ کئی اللہ اکبر ایسے نے نوجوان، کوئی ایسے بھائی نے وہ گھر آ جان تے بچے انہاں تو ڈرے ہی رہندے نے، بچے سہمے ہی رہندے نے بچیاں نو جرا تے کوئی میریاں ماواں بھیناں دا بھی قصور ہے۔ او منڈے نے کوئی چھوٹی جی میں غلطی کی نا، آ جاندہ ہے تیرا پیو تے میں تینوں پھر میں انہوں دسنی ہے تیرا کرانی علاج، او سمجھدا بھی ابا جی ویسے ہی جلاد نے، گھر آ گئے تے بس میری لتاں باواں ہی انہاں توڑنیاں۔ او ماں نے انہیں ایک ڈرایا ہے انہوں باپ تو، انہیں ایک ڈرایا ہے کہ وہ بیچارہ پریشان ہے بھی ابا جی آ گئے تو پتہ نہیں میرا بننا کی نہیں۔ شفقت کریا کرو، اپنے بچیاں نال پیار کریا کرو، بچیاں نو محبت دیا کرو۔ محبت پیار اخلاق ایسی چھری ہے کہ بندہ ذبح بھی ہو جاندہ انہوں تکلیف بھی نہیں ہوتی۔ پیار برتو، ہر گل وچ غصہ، ہر گل وچ چاکڑ، ہر گل وچ جناب انہوں دھدکاری جانا، پھر بچے نافرمان ہو جاندے۔ انہوں احساس بھی ہونا چاہیے میرا پیار ہے، میرا باپ ہے، میرے پیار کرے گا، میرے محبت کرے گا۔ الحمدللہ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ ہوں میری نگاہوں میں مینار مدینے کے، ہو میری نگاہوں میں مینار مدینے کے، دیکھوں میں دوبارہ انوار مدینے کے، ہوں میں
نگاہوں میں، اس بات پہ حیراں ہیں شاہان زمانہ بھی، اس بات پہ حیراں ہیں شاہان زمانہ بھی، سوتے تھے چٹائی پر سرکار مدینے کے، سوتے تھے چٹائی پر سرکار مدینے کے، دیکھوں میں دوبارہ انوار مدینے کے، ہر شے میں دیا حصہ ہر ایک مہاجر کو، ہر شے میں دیا حصہ ہر ایک مہاجر کو، غم خار بہت ہی تھے انصار مدینے کے، غم خار بہت ہی تھے انصار مدینے کے، دیکھوں میں دوبارہ انوار مدینے کے، پاؤں میں ہی نہیں خبدار، ایک میں ہی نہیں اس کا حبدار زمانے میں، ایک میں ہی نہیں اس کا حبدار زمانے میں، پاؤ گے ہر ایک جگہ حبدار مدینے کے، دیکھوں میں دوبارہ انوار مدینے کے، دیکھوں میں دوبارہ، گھومے ہیں بہت یارو اللہ کی دھرتی پہ، گھومے ہیں بہت یارو اللہ کی دھرتی پہ، بھولے جو نہیں ہم کو اسفار مدینے کے، بھولے جو نہیں ہم کو اسفار مدینے کے، دیکھوں میں دوبارہ۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد تسی جننے احباب سردی دی شدت دے باوجود تشریف لے کر کے آندے ہو تہاڈا بھی شکر گزار ہاں، اللہ تہاڈا پیار قبول فرمائے۔ عبداللہ دیکھو کوئی اچھا کوئی اپنا جنریٹر بھی نہیں، سولر، چلو کوئی بات۔ حضرات محترم، جس طرح میں تہاڈے سامنے والدین دے حقوق بیان کر چکے ہاں، میاں اور بیوی دے حقوق بیان کر چکے ہیں،
اسی طرح اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تواڈے سامنے اولاد دے حقوق تے چند معروضات عرض کراں گا۔ یقیناً انسان واسطے او دی اولاد جڑی ہے وہ اللہ دی بہت بڑی نعمت۔ مولانا عبدالسلام بن محمد رحمہ اللہ جنہوں نے تفسیر القرآن الکریم لکھی ہے، فرماندے نے میں شادی کی تھی تے کئی سال تک اللہ تعالیٰ نے اولاد دی نعمت نہیں عطا کی تھی۔ مینوں رشتہ دار عزیز و اقارب کہندے سن بھی دوسری شادی کر لو، اللہ تعالیٰ بچے دے دے گا، چلو کوئی تھوڑا خاندان اگے بڑھے گا۔ تے میں کہندا سی کوئی گل نہیں، اللہ عطا کر دے گا جی قسمت وچ ہے، میں نہیں شادی کرنی۔ فرماندے نے میں پھر اللہ دے گھر بیت اللہ گیا، اتھے میں ایک بندہ ویکھیا جڑا کہ بیت اللہ دا غلاف پکڑ کے، کالے رنگ دا حبشی نوجوان بیت اللہ دا غلاف پکڑ کے اندے نال لپٹ کے دعا کر رہا سی، یا اللہ مینوں بھی معاف کر دے، میرے ابو نوں بھی معاف کر دے، رو رو کے۔ فرماندے نے میں طواف کر رہا، میں 7 چکر لا لے، او اوتھے ہی بیت اللہ دے غلاف نال لپٹیا، رو رو کے دعا کری جاندا سی، یا اللہ مینوں بھی معاف کر دے، میرے ابو نوں بھی معاف کر دے۔ کہندے نے میں ویکھیا تے میں سوچیا عبدالسلام جے تیرا بھی کوئی ہوئے گا تے تینوں بھی دعاواں دے ہی چھڈے گا، جے تیرے بھی بچے ہون گے تے تینوں بھی دعاواں وچ یاد رکھن گے۔ کہندے نے میں پھر واپس آیا، میں تہیہ کیتا نہیں بھی میں نکاح کرنا ہے تاکہ اللہ مینوں اولاد دی نعمت عطا کرے، میرے واسطے صدقہ جاریہ بنے۔ پھر نکاح کیتا، اللہ تعالیٰ نے پھر اولاد عطا کیتی، ماشاءاللہ انہاں دا بیٹا عالم فاضل آدمی۔ اولاد اللہ دی بہت بڑی نعمت، مگر اے دے نال نال اولاد انسان واسطے فتنہ بھی۔ انما اموالکم و اولادکم فتنہ، اللہ تعالیٰ فرماندے نے انسان واسطے او دا مال تے او دی اولاد فتنہ نے۔ جدوں اسی مال دی حرص و حوث پہ جائیں گے تے یقیناً پھر حدود اللہ دوں پامال کریں گے، دنیا دے مال دے لالچ پہ جاواں گے تے پھر اللہ تعالیٰ دیاں نافرمانیاں کریں گے۔ تے اکثریت نال اولاد دے معاملے اندر بندہ مجبور ہو جاندہ ہے اور حرام حلال دی تمیز بھول جاندہ ہے، یا پھر اولاد دے حقوق دی پاسداری نہیں کردا، ایتھے غفلت وکھاندا ہے تے نتیجہ نکلدا ہے کہ وہ اولاد بندے واسطے فتنہ بن جاندی۔ اسی اپنی اولاد نو اپنے واسطے فتنہ نہیں بنانا، اسی اپنی اولاد نو اپنے واسطے وبال جان نہیں بنانا، بلکہ اپنی اولاد نو اپنی نیک نامی دا سبب بنانا ہے اور اپنے واسطے صدقہ جاریہ بنانا ہے۔ تو او دے واسطے پھر ضروری ہے کہ شریعت نے جو ساڈی اولاد دے حق ساڈے ذمہ رکھے نے، اسی ان حقوق دی پاسداری کریے۔ جدوں حقدار نو حق ملے گا تے پھر یقیناً وہ تواڈے حقوق دی پاسداری بھی کرے گا۔ اج والدین جگہ جگہ تے ملدے نے، شکوے کردے نے ساڈی اولاد نافرمان ہے جی، ساڈی اولاد کہنا نہیں مندی۔ تے آیا تسی اپنی اولاد نال اچھا سلوک کیتا ہے؟ تسی اپنی اولاد دے حق ادا کیتے نے؟ دنیا مقافات عمل ہے جی، جس طرح دا سلوک تسی اپنے بچیاں نال کرنا ہے تے پھر وہی تانوں واپس ملنا ہے نا۔ آج وقت ہے کہ تسی اپنے بچیاں دے حقوق دی پاسداری کرو اور اپنے بچیاں دا خیال کرو اور اپنے بچیاں نو اچھی تربیت دیو۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ والدین دے ذمے جو اولاد دے حقوق نے، اس حوالے نال اج دی معروضات ہے، یہ اللہ تعالیٰ دیاں مرضیاں نے۔ اللہ رب العالمین کسے نو اولاد دے نہ دے، کسے نو تیاں ہی تیاں دے، کسے نو پتر ہی پتر دے، یہ اللہ دے فیصلے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء
یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو، مولا کائنات فرماندے نے للہ ملک السماوات والارض، زمین و آسمان نو کائنات دے رب نے تخلیق کیتا ہے، زمین بھی رب نے بنائی، آسمان بھی رب نے بنایا۔ یخلق ما یشاء، جو پیدا کرنا چاہے کرم تے قادر ہے۔ یہب لمن یشاء اناسا، جنوں چاہے بیٹیاں ہی بیٹیاں دے، یہب لمن یشاء الذکور، اور جنوں چاہے بیٹے ہی بیٹے دے تے جنوں چاہے اللہ رب العالمین بیٹیاں بیٹے رلا کے دے تے جنوں چاہے میرا رب بانچ بنا دے، نہ پتر دے نہ تیاں عطا کرے۔ اے اللہ دے فیصلے نے، اے اللہ دے اختیارات نے، اے اللہ رب العالمین دے ہاتھ وس گلاں نے۔ لہذا حضرات محترم بندے ساڈے اس گل تو ہی بیویاں نو طلاق دے دیندے نے۔ لو جی انہیں بیٹی نو کیوں جنم دیتا ہے، لو جی اے کر اولاد ہی کوئی نہیں ہوئی۔ میرے مسلمان بھائیو، اے کسی عورت دا اختیار نہیں، اے کسی مرد دا اختیار نہیں، اے فیصلے کائنات دے رب دے فیصلے نے، اے اللہ دیاں مرضیاں نے۔ اللہ الصمد، اللہ بے نیاز ہے، اللہ اپنیاں مرضیاں کر دینے۔ وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین، جو اللہ چاہے وہی ہوندا ہے، ساڈے چان نال کچھ نہیں ہوندا۔ لہذا میرے مسلمان بھائیو عقیدہ بنا لو، تیاں بھی رب نے دینیاں نے تے پتر بھی رب نے دینے نے۔ اولاد دین دا مالک کائنات دا رب ہے، اللہ کسے دا محتاج نہیں، نہ کسے مرد دا محتاج ہے، نہ کسے عورت دا محتاج ہے۔ اللہ اکبر۔ اگر اللہ رب العالمین کسے مرد دے محتاج ہوندے تے بغیر باپ دے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت نہیں سی ہونی۔ اگر اللہ کسے عورت دے محتاج ہوندے تے بغیر ماں دے سیدہ اما حوا نو حضرت آدم دیاں پسلیاں وچوں نہیں سی پیدا کیتا جانا۔ اللہ مرد و خواتین دے محتاج ہوندے تے اللہ اکبر جناب آدم علیہ السلام نو ماں بھی کوئی نہیں، باپ بھی کوئی نہیں، اللہ ایویں ہی نہ بنا دیندے۔ حضرات محترم اختیارات دا مالک اللہ ہے۔ اوے دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ اے وکو وک صورتاں سجان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی۔ پھر پیرا تھلو زم زم چلان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ بھئی دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ مریم نو بیٹا دے اللہ دے کمال نے، اولاد زکریا منگے آگ چٹے وال نے۔ مریم نو بیٹا دے اللہ دے کمال نے، اولاد زکریا منگے آگ چٹے وال نے۔ تے یارا ویر یوسف نو
अताण वाला कौन है, दसो सारे जग नू बनाण वाला कौन है। अल्लाह अकबर। हज़रात मोहतरम तियां पुत रब ने देने ने ते अल्लाह कोली बेटी बेटे दा सवाल करना है। नबियां भी अल्लाह कोलों मंगे ते वलियां भी अल्लाह कोलों औलाद दा सवाल कीता है। हाँ अगर अल्लाह ताला तैनूं औलाद दी नेमत नाल माला माल कर देवे फिर औलाद दे हुकूक तुहाडे जिम्मे की ने। अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनू ला तुल्हिकुम अमवालुकुम वला औलादुकुम अन ज़िक्रिल्लाह वमन यफ़अल ज़ालिका फ़उलाइका हुमुल खासिरून। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे ने ए अहले ईमान, ईमान दा दावा करने वाले हो, तुहाडा माल ते तुहाडी औलाद तुहानू अल्लाह दे जिक्र तू गाफिल ना कर देवे, तुहाडा माल ते तुहाडी औलाद तुहानू रब दा बागी ना बना देवे, तुहाडा माल ते तुहाडी औलाद तुहानू अल्लाह दे ना फरमान ना बना देवे। फरमाया जेड़े लोग अल्लाह अकबर गफलत च पै गए, रब दे जिक्र तू गाफिल हो गए, ऐसे ही लोग खसारा पाण वाले लोग ने, घाटा पाण वाले लोग ने। हजरात मोहतरम तवज्जो करे अजे औलाद दे मामले अंदर गफलत दा शिकार नहीं होना, बल्कि इस औलाद दे हुकूक दी पासदारी करनी है और अपनी औलाद नू दीनदार बनाना है। औलाद दे हुकूक सुने अजे तुहाडी औलाद दा सब तो पहला तुहाडे जिम्मे हक है। अल्लाह ताला बेटा देवे, अल्लाह ताला बेटी अता कर देवे ना ते फिर ओदा नाम अच्छा रखना है, ओदा नाम बामानी रखना है, ओदा नाम सोना रखना है, क्योंकि नाम दा बंदे दी शख्सियत ते असर होंदा है, नाम बंदे दी पहचान बनदा है, नाम तो बंदे दी शख्सियत बनदी है। नाम अच्छा होना चाहिए तुहाडे बच्चियां दा, नाम सोच समझ के रखिया करो, उलमा नाल मशवरा करके नाम रखिया करो। एवें जनाब ए नाम जी फुफो ने रख दिता है, ए नाम खाला ने रख दिता है, ए नाम मामू ने रख दिता है, अच्छी बात है, लोग नाम दसते रहंदे ने, मगर नाम हमेशा ओ ही रखना है जेड़ा नाम मानी दे एतबार नाल ठीक होवे और नाम इस्लामी नाम होवे, ओ नाम रखना है। हिंदुआं ते यहूदियां वाले नाम नहीं रखने, ईसाइयां ते जनाब सिखां वाले नाम नहीं रखने, नाम मुसलमानां वाले रखने ने। साडे मुंडियां दे नाम रॉकी रखिया होया जी, साडे नौजवानों दे नाम, साडी बेटियों दा नाम पिंकी रखिया होया। कोई गल है यार, मुसलमान दी बेटी है, मुसलमान दा पुत्र है। अम्मी आयशा रदी अल्लाह तआला अन्हा फरमादियां ने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वेखदे किसी दा नाम बुरा है ते अल्लाह दे नबी बदल दिया करदे सन, बुरे नाम अल्लाह दे नबी तब्दील कर दिया करदे सन। वो एक सहाबी दा मशहूर वाक़या है ना, जिहदी वालदा ने उन्होंने ईमान लिया तो उन्हें चाचे ने घरों कढ़ता तो वालदा ने भी आख्या भी मेरा तेरे नाल कोई ताल्लक नहीं, तो उन्हें एक पुराना टाट दिता लिबास वास्ते। उन्हों का नाम अब्दुल उज़्ज़ा सी, उज़्ज़ा दा बंदा, तो नबी पाक अलैहिस्सलाम ने फिर उन्हों का नाम अब्दुल्ला रखा, अल्लाह दा बंदा। और सैयदना हज़रत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते ने, एक औरत नबी पाक अलैहिस्सलाम कोल आई, उस बीबी का नाम आसिया सी, आसिया आइन अलिफ आ और स्वाद ये है नाल आसिया नाम सी। आसिया नाम दा मतलब है ना फरमान। अल्लाह अकबर, आसिया नाम नहीं रखना अपनी बेटी दा। अल्लाह एक नाम है एक नाम है आसिया, अल मद्दा नाल आसिया ओ ठीक है, आइन नाल जेड़ा आसिया ए नाम नहीं ठीक, एदा ना एदा मतलब है ना फरमान। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया तेरा नाम आसिया नहीं बल्कि तेरा नाम जमीला है, अज दे बाद जमीला। अल्लाह अकबर, हुसैन, हुसन वाली, जमाल वाली। हजरात मोहतरम तवज्जो करे अजे, गौर करे अजे, नबी पाक ने नाम बदल दिता जिदा ना ही ना फरमान है तो उहदे काम कितों अच्छे होणगे। लिहाजा नाम अच्छे रखने ने, अपने बच्चियां दे नाम सोहने जचे तुले रखने ने। हजरत सईद बिन मुसैयब रहमतुल्लाह तआला अलैह बयान करते ने,
کہ میرے دادا جان نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے تے میرے دادا جان دا نام سی حزن. حزن دا معنی ہے سختی, حزن دا معنی ہے پریشانی, حزن دا معنی ہے ٹینشن. اللہ اکبر. حضرات محترم نبی پاک علیہ السلام نے جدوں ویکھیا پوچھیا فرمایا بھئی تیرا نام کی ہے؟ آندا جی میرا نام حزن ہے. تے آقا فرماندے نے حزن نہیں تیرا نام سہل ہے. سہل دا معنی ہے نرمی. تے کہن لگا نہیں اللہ دے نبی حزن میرے باپ نے میرا نام رکھیا ہے تے میں باپ اپنا نام بدلنا نہیں ہے, میں اپنا نام حزن ہی رکھنا ہے. تے نقصان پتہ کی ہویا؟ اللہ اکبر. یہ حدیث صحیح بخاری شریف اندر ہے. سیدنا حضرت سعید بن مسیب رحمت اللہ کے تعالی لکھ دینے نبی پاک دے کہن دے باوجود میرے دادے نے اپنا نام نہیں بدلیا تے ساڈے خاندان دے وچ پریشانیاں کدی ساڈی جان ہی نہیں چھڈی. حزن نام سی, سختی, پریشانی, مصیبت. اللہ دے نبی نے فرمایا نہیں تیرا نام سہل ہے, آسانی, نرمی. نہیں اللہ دے نبی میرے ابو نے نام رکھیا بس میں تو ساڈے بھی بندے چلو جی ساڈے والی فلاں نے لاکھدو دیتا ہے. پھر نام اچھا رکھنا ہے, نام اپنے بچے دا اچھا نام رکھنا ہے. اللہ اکبر. بعض دفعہ نام سنن نو اچھا ہوندا ہے او دا معنی ٹھیک نہیں ہوندا, اور بعض دفعہ معنی بھی ٹھیک ہوندا ہے مگر او نام جڑا ہے نا بولن دے اندر اور لہن بلان دے اندر بعض دفعہ غلط جملے بن جاندے نے. جس طرح مولانا عطا اللہ ساجد رحمہ اللہ لکھ دینے کہ ایک بندے دا نام سی نافع. نافع دا معنی ہے نفع بخش, نافع دا معنی ہے خیر والا, نافع دا معنی ہے فائدہ پہنچان والا. او جناب بچے دا نام نافع رکھیا. بندہ آیا آ کے کہن لگا نافع ہے وے؟ آندے نے ساڈے گھر نافع کوئی نہیں. آندے نے دا مطلب کی بنیا بھی ایتھے سارے نکمے نے, کوئی نفع بخش نہیں. ایتھے سارے نکمے نے, نفع پہنچان والا فائدہ پہنچان والا کوئی نہیں گھر وچ. یعنی نام دے معنی تے بھی غور کرنا ہے. اولاد دا نام اچھا رکھنا ہے. پہلا کہ تہاڈے بچیاں دا نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ دے ہاں دو نام رب دے بڑے پسندیدہ نام نے, بڑے پیارے رب دے نام نے دو نام. اسی نہ صرف ہمیشہ نہیں نام وکھرا جہی رکھنا جڑا کسے دا نہ ہوئے, کسے دا نام نہ ہوئے. نویں نویں نام لب لب کے رکھن گے اپنے ہی فہم و فراست نال. یہ نام قرآن چو اسی لیا کی نام ہے تحریم. تحریم دا معنی کی حرام. نام دا معنی بھی ویکھنا ہے بھی قرآن تے شیطان دا نام بھی ہے, قرآن دے اندر تے منافق دا نام بھی ہے, کافر دا نام بھی ہے, مشرک دا نام بھی ہے. فرعون اور سجاد اور جناب نمرود دے کسے اللہ نے بیان کیتے نے قرآن وچ. پھر اسی کہیے بھی انہاں دے نام آئے نے جی قرآن تے اسی رکھ لئیے. نام دے معنی دا معنی ویکھنا ہے نام دا, اور اچھا نام اسلامی نام رکھنا ہے. اسی پرانا نام نہیں رکھنا جی نواں جہا نام رکھنا ہے. نہیں میرے بھائیو, صحابہ کرام دی سیرت پڑھ کے ویکھ لو. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا نام حضرت ابو بکر صدیق ہے. کتنے صحابہ ایسے ملن گے جنہ دا نام ابو بکر ہے, جنہ دا نام صدیق ہے. کثرت نال صحابہ دا نام عبداللہ ہے, کثرت نال صحابہ دا نام عمر ہے. حضرات محترم کوئی یہ دے فرق نہیں پیندا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دا نام صحابہ نو اتنا پیارا لگدا سی. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ایک بیٹے دا نام بھی ابو بکر رکھیا. اپنے جناب پوتے حضرت حسن دے بیٹے دا نام بھی ابو بکر رکھیا. حضرت حسین دے ایک بیٹے دا نام بھی ابو بکر رکھیا. یعنی نام اچھا ہے, پیارا ہے. اللہ اکبر. ابو بکر نیکیاں چ پہل کرنے والا, سبقت اختیار کرنے والا, اچھا نام رکھنا ہے. ادا انسان دی شخصیت تے اثر پیندا ہے. اللہ اکبر. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام نامی اسم گرامی, میرے پیغمبر دا نام کڈا پیارا ہے. دادا جان نے رکھیا, رب نے رکھایا محمد صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے اللہ دیاں دو نام پسندیدہ نام نے, ایک نام عبداللہ تے دوسرا نام عبد الرحمن. فرمایا اے دو نام جڑے نے اے اللہ دے پسندیدہ نام نے, تے نام اچھے رکھ کے بلانے بھی اچھے نے. نام منڈے دا عبد الرحمن رکھ لین گے تے کہن گے انہوں مانی.
نام ہوندا چنگا بھلا رکھ لین گے تے نام وگاڑی جان گے. پھر میں ایسے جاہل لوگ ویکھے نے نام ہوندا ہے محمد تے انہوں ممی ممی کہی جان گے. استغفر اللہ. نام اچھا رکھنا ہے تے او نام بلانا بھی اچھا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمودات دے مطابق تہاڈی اولاد دا پہلا حق کہ انہاں دے نام اچھے رکھنے نے, اسلامی نام رکھنا ہے. تے دوسرا حق تہاڈے بچے دا اے کہ جدوں تہاڈا بچہ 7 دن دا ہو جائے نا 7 دن دا ایدی حجامت کرانی ہے, نام پکا کرنا ہے. یعنی نام او دے بعد 7ویں دن نام پکا کر دینا. پہلے تے بندے ساڈا راوی دا علاقہ ہے تو ایک بیبے نو پوچھیا بھی اماں نام کی رکھیا ہے؟ آندھی 7ویں دن پکا کران گے, اسی اجے تک اڑاوا تڑاوا رکھے. ایویں یعنی بہرحال گل یہ بھی 7 دن دا جدوں ہو جائے نا پھر اگے جنہ صلاح مشورہ ہو ہی جائے 7ویں دن ان دا نام جڑا ہے نا وہ سوچ سمجھ کے تے پکا کو رکھ دینا. یہ حق ہے تہاڈے بچے دا نام رکھنا ہے. پھر وہ دی حجامت کرانی ہے, سار منڈوانا ہے. اگر کوئی بیماری کو مسئلہ ہے کوئی ڈاکٹر منع کر دینے بعد بھی کرائی جا سکتی ہے, مگر سنت یہی ہے کہ 7ویں دن ان دی حجامت کرائی جائے اور جننے وال ان دے سر تو اتارے جان انہاں دے وزن دے برابر چاندی اللہ دے رستے صدقہ کیتی جائے. اگر اللہ نے تنوں نوازے آئے حضرات محترم تے ادا اے حق اصل جڑا ہے نا نبی پاک علیہ السلام نے فرمایا تہاڈا بچہ صدقہ جڑا ہے جناب عقیقے والا صدقہ ہے ایدی عوض تہاڈا بچہ گروی ہوندا ہے. اپنے بچے دا صدقہ اتارنا ہے, ایدا عقیقہ کرنا ہے. عقیقہ اگر اللہ تعالیٰ بیٹا عطا کرے تے بیٹے دے اللہ اکبر حضرات محترم بیٹا دے تے اندے واسطے 2 جاناں ذبح کرنیاں نے تے چھوٹے جانوراں وچوں ذبح کرنیاں نے. بکری دی نسل وچوں, بھیڑ دی نسل وچوں. اللہ اکبر چھوٹے جانوراں دے وچوں جانور 2 ذبح کرنے نے, یا تا دونوں برابر برابر ہونے چاہیے نے یا رل دے مل دے ہونے چاہیے نے. اللہ اکبر. بڑے جانور دے وچوں عقیقہ نہیں کرنا. کئی بندے قربانی دے موقع تے وہ جانور حصے لکھی بیٹھے ہوندے بھی 7 حصے بنتے ہیں تو 2 نیاڑیاں دے عقیقے کر لو تے باقی قربانی کر لو. انج نہیں ہوندا. بیٹے دے عقیقے واسطے قربانی والے شرط دیاں جڑیاں شرطاں نے قربانی والے جانور دیاں وہ شرطاں نہیں ہے, بس صحت مند جانور ہوئے انہوں اللہ دے رستے ذبح کرنا ہے. تے 2 جاناں دا ذکر ہے تے چھوٹے جانور. سیدنا حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالیٰ دی ولادت تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسیاں دا عقیقہ کیتا ہے تے اللہ دے نبی انہاں واسطے 2 مینڈے ذبح کیتے چھترے. یہ نبی پاک علیہ السلام دی سنت ہے. بیٹی اللہ نے دیتی وہ دے واسطے 1 جان چھوٹا جانور, بیٹا اللہ نے دیتا وہ دے واسطے 2 جانور. یہ عقیقہ یہ تہاڈے بیٹے دا حق ہے. جنی دیر تک تسی ادا نہیں کرنا تہاڈا بچہ گروی ہے. 7ویں دن سنت ہے. ہاں اگر تہاڈے حالات ٹھیک نہیں کر سکے تو انج سمجھو بھی تسی مقروض ہو. جدوں اللہ موقع دے پہلی فرصت وچ کرو, جدوں اللہ توفیق دے. اسی اکثر ساڈے اپنے نہیں ہوئے تے اللہ نے توفیق دیتی ہے, اج اللہ نے سنبھالیا ہے تے اپنا بھی کر لو. بیوی دا نہیں ہویا بیوی دا بھی کرو. بچے جوان ہو گئے نے بچیاں دا نہیں ہویا بچیاں دا کرو. بچہ گروی ہوندا ہے. میرا جڑا بڑا بیٹا ہے عبداللہ انہوں میں کافی دیر نہ حفظ واسطے چھڑی رکھیا لیکن وہ پڑھے ہی نہ چلے ہی نہ. سکول اندر بھی سست, مدرسے اندر بھی سست. میں بڑا پریشان سی. تو ایک دن میں اپنے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب کو بیٹھا, میں صحیح بچہ بڑا پریشان کرتا ہے, چلتا ہی نہیں پڑھتا ہی نہیں. تو وہ کہتے ہیں انہوں عقیقہ کیتا ہے. میں کہ جی ادوں تو کچھ حالات ٹھیک نہیں سی, نہیں کیتا. تو کہتے عقیقہ کرو. وہ مینوں اللہ نے ایک اور بیٹا دیتا تو میں دونوں کا کٹھا کرتا. اس دن تو بعد ماشاءاللہ میرا بیٹا اچھی رفتار نال قرآن پاک حفظ کر رہے. اللہ نے دماغ کھول دیتا. بچہ گروی ہے نا. اپنے بچیاں دا عقیقہ بھی کرنا ہے میرے مسلمان بھائیو. یہ بھی تواڈے بچیاں دا حق ہے. تے عقیقہ چھوٹے جانوراں وچوں کرنا ہے, بڑے جانوراں دے وچوں نہیں کرنا. اگر وقتی طور استطاعت نہیں بعد وچ کر لینا ہے. جدوں توفیق لب جائے ادوں کر لینا اپنے بچے دا عقیقہ. حضرات محترم تواڈے بچیاں دا تواڈے ذمہ تیسرا حق کیے
کہ اپنے بچیاں نال شفقت کرنی ہے، اپنے بچیاں نال پیار کرنا ہے، اپنے بچیاں تے خرچ کرنا ہے، اپنے بچیاں دی ضروریات نو پورا کرنا ہے۔ یہ بھی حق ہے تہاڈی اولاد دا، اللہ نے تانوں انہاں دا ذمہ دار بنایا ہے، سربراہ بنایا ہے، تے والدین دے ذمے میں اپنی اولاد نال شفقت کرنا، نکی نکی گل تے مارن لگ جانا، نکی نکی گل تے جناب مندہ بولن لگ جانا، سختیاں کرن لگ جانا، اے بھی طریقہ ٹھیک نہیں۔ نبی پاک علیہ السلام بچیاں نال پیار کریا کردے سن، محبت کریا کردے سن۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو جیڑا بندہ وڈیاں دا ادب نہیں کردا تے چھوٹیاں تے شفقت نہیں کردا، رحم نہیں کردا، او بندہ ساڈے وچوں ہی نہیں، ساڈا اس بندے نال تعلق ہی کوئی نہیں۔ لہذا میرے مسلمان بھائیو، اللہ اکبر، بچیاں دے نال پیار بھی کرنا ہے۔ ایک دن آقا علیہ السلام جناب حسن بن علی رضی اللہ تعالی عنہ نو پکڑے ہیں تے میرے پیغمبر اپنے نواسے نو پیار کر رہے نے، بوسے دیندے پے نے، محبت جتاندے پے نے۔ ایک صحابی کہن لگا اللہ دے نبی میرے تک 10 بچے نے، 10 بچے تے میں کدی کسے بچے نو چومیا نہیں، کدی کسے بچے نو گل نہیں لایا، کدی انج پیار نہیں کیتا، تے تسی اپنے نواسے نو چومدے رہندے ہو، نواسے نال ہی پیار کردے رہندے ہو۔ توجہ کریا جے، غور کریا جے مسلمان حضرات محترم، نبی پاک نے پتہ ہے کیا کیا؟ آقا فرماندے نے اللہ نے اگر تیرے دل چ رحم نہیں رکھیا تے ساڈا کی قصور ہے؟ جیڑا بندہ اللہ دے بندیاں تے رحم نہیں کردا، اللہ بھی او دے تے رحم نہیں کردا۔ بچیاں نال پیار کرنا ہے، بچیاں نال محبتاں کرنیاں نے، اپنے بچیاں نال شفقتاں بھی کرنیاں نے۔ کئی اللہ اکبر ایسے نے نوجوان، کوئی ایسے بھائی نے وہ گھر آ جان تے بچے انہاں تو ڈرے ہی رہندے نے، بچے سہمے ہی رہندے نے بچیاں نو جناب، تے کوئی میریاں ماواں بھیناں دا بھی قصور ہے۔ او منڈے نے کوئی چھوٹی جی میں غلطی کی نا، آ جاندہ ہے تیرا پیو تے میں تینوں پھر میں انہوں دسنی ہے تیرا کرانی علاج، او سمجھدا بھی ابا جی ویسے ہی جلاد نے، گھر آ گئے تے بس میری لتاں باواں ہی انہاں توڑنیاں۔ او ماں نے انہیں ایک ڈرایا انہوں باپ تو، انہیں ایک ڈرایا کہ وہ بیچارہ پریشان ہے بھی ابا جی آ گئے تے پتہ نہیں میرا بڑھنا کی نہیں۔ شفقت کریا کرو، اپنے بچیاں نال پیار کریا کرو، بچیاں نو محبت دیا کرو۔ محبت، پیار، اخلاق ایسی چھری ہے کہ بندہ ذبح بھی ہو جاندہ انہوں تکلیف بھی نہیں ہوندی۔ پیار برتو، ہر گل وچ غصہ، ہر گل وچ چاکڑ، ہر گل وچ جناب انہوں دھدکاری جانا، پھر بچے نافرمان ہو جاندے۔ انہوں احساس بھی ہونا چاہیے میرا پیار ہے، میرا باپ ہے، میرے نال پیار کرے گا، میرے نال محبت کرے گا۔ اپنے بیٹیاں نال، اپنیاں بیٹیاں نال شفقت بھی کرنی ہے، پیار بھی کرنا ہے، تے انہاں اپنے بچیاں تے خرچ بھی کرنا ہے، تے اللہ نے استطاعت دیتی ہے تے دل کھول کے خرچ کرنا ہے۔ ہاں انہوں فضول خرچیاں تے بھی نہیں لانا، مگر انہاں واسطے کنجوسیاں بھی نہیں وکھانیاں۔ یاد رکھو جیڑا بندہ فراخ دل ہوندا ہے اللہ انہوں ہور عطا کر دینے، تے جیڑا بندہ تنگ دل ہوندا ہے اللہ انہوں مزید تنگ کر دیندے نے۔ اللہ نے اگر دیتا ہے نا، اللہ نے تو انہوں نوازیا ہے، تے پھر اپنی اولاد نو اچھا لباس پواؤ، اپنی اولاد نو اچھیاں جتیاں لے کے دیو، اپنی اولاد نو گرمی سردی دیاں چیزاں لے کے دیو، اپنی اولاد نو اچھی سواری لے کے دیو، اپنی اولاد دا خیال کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، میں پچھلے جمعے میں حدیث بیان کی تھی، آقا علیہ السلام نے فرمایا 1 دینار ہوئے جڑا تسی اللہ دے رستے چ خرچ کیتا، 1 دینار ہوئے جڑا کسی غلام نو آزاد کرنے واسطے خرچ کیتا، 1 دینار ہوئے اللہ اکبر ذات محترم جڑا تسی اپنے بیوی بچیاں تے خرچ کیتا۔ آقا فرماندے نے سب تو افضل صدقہ اے وے کہ تسی اپنے بچیاں تے خرچ کیتا ہے، اپنی بیوی تے خرچ کیتا ہے۔ لہذا تواڈے بچیاں دا حق ہے انہاں نال شفقتاں کرنا، پیار کرنا، بچیاں نال درگزر کرنا۔ سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، میں نبی پاک علیہ السلام دی 10 سال خدمت کیتی ہے تے 10 سالیں چلا دے نبی مینوں کدی چڑکیا بھی نہیں ہے، 10 سالیں چلا دے نبی کدی مینوں اوئے بھی نہیں آکھیا۔ اینا پیار نبی پاک علیہ السلام کردے سن، حالانکہ بیگانہ بچہ ہے، حضور نو تحفے اندر دیتا گیا ہے، اللہ دے نبی چڑک دے بھی نہیں۔ اسی تے جناب بچے نے ایک باری آواز نہیں سنی، آنے لیٹ ہو گئی تو بس ہوٹی پھاڑ لئی، پھر چپیڑا مارن لگ گیا۔ نہ کریا کرو، انہیں جوان بھی ہونا جے تے انہیں جوان ہو کے تاڑے گل بھی پینا جے، پھر
اپنے اولاد نو پیار بھی دیو، محبت بھی دیو۔ حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بعد دفعہ مینوں کوئی کام گلایا کر دے تے میں باہر جا کے بھول جاندا، کام نہ کردا، بچیاں نال کھیلن لگ جاندا۔ اللہ دے نبی انتظار کر کر کے میرے پیچھے آ جاندے تے آ کے ویکھ کے تے انج میریاں اکھاں تے ہاتھ رکھ لیندے تے آقا فرماندے انس میں تینوں کتھے کلایا سی تے میں کہنا سنیو میں بھول گیا وا، مینوں یاد نہیں رہا۔ تے اللہ دے نبی مار دے نہیں سن، تکا نہیں سی مار دے، تھپڑ نہیں سی مار دے، اچا نہیں سی بول دے، گل نال لا کے پیار کر دے سن۔ تے نبی پاک علیہ السلام فرمایا کر دے سن چل بیٹا انس ہن دوڑ جا، جا جا کے کام کر کے آ۔ اللہ اکبر۔ اوے صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، آقا سونے شفقت کمال کیتی ہے، کہتے مینوں جھڑکیا دبایا ہی نہیں، آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں، سونے جیا جگ وچ آیا ہی نہیں۔ اللہ والوں ایسا، اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق الامین سونے لقب پایا ہے، انہاں نوں وی آقا سینے نال لایا ہے، اے جنہ کدی ہس کے بلایا ہی نہیں، سونے جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں، اوندا کتھوں رب نے بنایا ہی نہیں، سونے جیا جگ وچ آیا ہی نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بچیاں نال شفقت کرنی ہے، بچیاں نال پیار کرنا ہے۔ فرمایا جڑے بندے دے دل وچوں نرمی ختم ہو گئی او دے دل وچ خیر رہی کوئی نہیں، او خیراں تو خالی ہو گیا ہے۔ نرمیاں کرنیاں نے، شفقتاں کرنیاں نے اپنی اولاد تے، اور خرچ کرنا ہے اپنے بچیاں تے، اور اپنے بچیاں دے واسطے اللہ اکبر کچھ نہ کچھ چھڈنا ہے، محفوظ کرنا ہے۔ سیدنا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ دی ایک بیٹی ہے، آپ بیمار پہ گئے، اللہ نے مال عطا کیتا ہے، نبی پاک تیمارداری نو گئے تے حضرت سعد فرماندے نے اللہ دے نبی زندگی دا پتہ کوئی نہیں، میں چاہنا میں اپنا سارا مال اللہ دے رستے چ صدقہ کر دیواں۔ تے آقا فرماندے نے نہیں نہیں، اپنی اولاد واسطے کچھ چھڈنا اے دے تو بہتر ہے کہ تیری اولاد لوکاں دے سامنے ہاتھ پھیلاندی پھرے، لوگاں کولوں منگدی پھرے، کچھ چھڈ کے جا اپنے بچیاں واسطے۔ اللہ دے نبی میں ادھا مال اللہ دے رستے صدقہ کرنا، فرمایا ادھا بھی نہ کر، اولاد واسطے چھڑ۔ اللہ دے نبی میں مال دا تیسرا حصہ خرچ کرنا، فرمایا ہاں تیسرا حصہ کر سکنا ہے، مگر مینوں تے اے بھی زیادہ لگدا پیا ہے، تیسرا حصہ بہرحال تو اللہ دے رستے چ خرچ کر سکنا ہے، تے باقی مال اپنے بچیاں نو دے کے جانا تاکہ تیرے بچے اچھی زندگی گزار سکن، روزگار دی مسئلہ ٹینشن دی اندر ہی نہ مر جان۔ حضرات محترم اولاد تے خرچ کرنا ہے، انہاں نو کوئی ہنر سکھانا ہے، انہاں نو تعلیم دیوانی ہے، انہاں نو کسے قابل بھی بنانا ہے تاکہ تاڑے بچے رلدے نہ پھرن، تاڑے بچے تکے نہ کھاندے پھرن، تاڑے بچے منگتے نہ بنے پھرن۔ انہاں بچیاں تے خرچ کرنا ہے، انہاں نو کوئی اچھا کاروبار کرانا ہے، انہاں نو کوئی دنیا دا ہنر سکھانا ہے، انہاں نو کسے قابل بنانا ہے تاکہ تاڑے بچے جڑے نے او تاڑے مرن تو بعد اللہ اکبر اپنا اچھا روزگار چلا سکن، اچھی زندگی گزار سکن۔ اے حق ہے تواڈی اولاد دا تاڑے ذمہ۔ تے چوتھا حق تواڈی اولاد دا اے وے کہ اپنے بچیاں دی تعلیم و تربیت دا بھی خیال کرنا ہے۔ اے سب تو ضروری تے اہم بات جے میرے مسلمان بھائیو، اپنی اولاد دی تربیت تے فوکس کرو، اپنی اولاد دی تربیت تے غور کرو، اپنے بچیاں نو بے یارو مددگار نہ چھوڑو، انہاں بچیاں نو دین تے دنیا پڑھا کے جاؤ، انہاں بچیاں دی اچھی تربیت انہاں بین اٹھن دے چلن پھرن دے بولن دے ول دس کے جاؤ اپنے بچیاں نو۔ اللہ اکبر تربیت کرنی اپنے بچیاں دی تربیت۔ سیدنا حضرت عمر بن ابی سلمہ
رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے صحابی بھی نے تے نبی پاک علیہ السلام دے سوتیلے بیٹے بھی نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ دے بیٹے پہلے شوہر دے وچوں نبی پاک دے گھر دے اندر آپ نے پرورش پائی ہے تے حضرت عمر بن ابی سلمہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے میں نبی پاک دے نال کھانا کھاندا تے میں برتن وچ نہ سارے برتن وچ ہی گھوم جاندا سی یعنی جتوں ایتھوں ایک برکی لے لینی ایک اتھوں لے لینی ایک اتھوں لے لینی تے نبی پاک علیہ السلام ماردے نہیں سن آقا نے میرا ہاتھ پکڑیا فرمایا بیٹا انج نہیں کرنا ضرورت دا کھانا کھانا ہے بسم اللہ پڑھ کے کھانا ہے سجے ہاتھ نال کھانا ہے تے اپنے سامنے کھانا ہے تربیت کیتی سمجھایا پیار نال حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی پاک نے مینوں بڑے اچھی انداز نال سمجھایا بیٹا پہلے بسم اللہ پڑھنی ہے سجے ہاتھ نال کھانا کھانا ہے تے اپنے سامنے کھانا ہے پورے برتن دے اندر سالن نو جناب جگہ جگہ تو نہیں جناب لاکھ لقمے لانے اپنے سامنے کھانا ہے تاکہ کسی اور دے بھی کام آ جائے حضرات تربیت دا خیال کرنا ہے اپنی تربیت اپنی اولاد دی تربیت دا اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا فرمایا او دنیا کائنات دے لوگو کائنات دا رب کہندا ایمان والے ہو خود بھی جہنم دی آگ تو بچو اور اپنے اہل نو بھی جہنم دی آگ تو بچاؤ اپنے بیوی بچیاں بہن بھائیاں نو بھی جہنم دی آگ تو بچاؤ اللہ اکبر انہاں دی تربیت بھی کرنی انہاں نو عقیدہ توحید بھی سمجھانا ہے انہاں نو اتباع سنت دا درس بھی دینا ہے انہاں نو اللہ تے اللہ دے رسول دی محبت دا درس بھی دینا ہے انہاں نو صحابہ اور اہل بیت دے پیار دا درس دینا ہے انہاں دی تعلیم تے تربیت دا خیال کرنا ہے انہاں نو گندیاں جہالت والیاں رسماں تو بھی آگاہ کرنا ہے پتر اے سنت تے اے رسم ہے اے جہالت ہے اے ہونا ہے 21 رجب نا 22 رجب کنڈیاں دا ختم بھی ہونا ہے کنڈیاں دا ختم یہ اصل وچ روافض دا کام ہے تے ساڈے اہل سنت جڑے نے روافض تو بھی زیادہ مناندے چونکہ تربیت ہی نہیں ہوئی آگاہ ہی نہیں کیتا گیا او بھائی یہ دھوکھا دیندے جے کہ 22 رجب حضرت امام جعفر صادق رحمہ اللہ دی ولادت دا دن ہے حضرت امام جعفر صادق رحمہ اللہ دی وفات دا بھی اس مہینے نال کوئی تعلق نہیں تے ولادت دا بھی کوئی تعلق نہیں اصل دے اندر 22 رجب سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دا دن ہے تے رافضیاں نے انہاں دی وفات دی خوشی وچ یہ کام کڈیا ہے وہ خوشی مناندے نے بھی امیر معاویہ اس دن فوت ہوئے سن لو حلوہ پوڑیاں ونڈو تے ساڈے اہل سنت ساری ونڈی جاندے اپنی اولاد نو آگاہ کرو خود ونڈنا بھی نہیں اور بچیاں نو دسنا ہے بیٹا بازار کوئی ونڈدا بھی ہوئے تے نہیں یہ غیر اللہ دے نام تے ہے تے غیر اللہ دے نام دی چیز اللہ نے حرام کی تھی تربیت دا خیال کرنا ہے نبی پاک علیہ السلام دے نال جناب حسن رضی اللہ تعالیٰ ایک صدقے دی کھجور چوک کے منہ وچ پا لئی تے اللہ دے نبی نے منہ وچ چنگلی مار کے کڈی باہر صحابہ کہندے اللہ دے نبی ایک کھجور ہی سی بچہ ہے انہوں کی پتہ انہیں کھا لے فرمایا نا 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 اے میرا نواسا ہے تے صدقہ اللہ نے ساڑھے تے حرام کیتا ہے میں حرام دا ایک لقمہ بھی اپنے بچے دے پیٹ ہی نہیں جان دینا حرام تو بچو میرے مسلمان بھائیو اپنی اولاد دی تربیت بھی کرنی ہے خیال بھی کرنا ہے ایک عدالت دے اندر نہ ایک جناب ڈکیٹ لے آندا گیا انہیں بڑیاں ڈکیٹیاں بڑیاں چوریاں بڑا کچھ کیتا سی آخر کار جناب حضرات محترم انہوں سزائے موت دا حکم سنا دیتا گیا تے جدوں دا دن آ گیا سزائے موت دا تے انہوں کیا گیا ہاں بھئی تیری کوئی آخری خواہش ہوئے وہ آندہ میری آخری خواہش ہے کہ میرے تو پہلے میری ماں نو پھانسی دیو میری ماں نو پہلے پھائے لاؤ انہوں نے کیا مسئلہ کیے انہوں نے کہا جس دن میں گوانڈیاں دے کروں ایک انڈا چوری کر کے لے آندہ سی نا جے میری ماں اس دن مینوں سمجھا دیندی تھپڑ مار کے مینوں ڈانٹ دیندی بھی پتر کام نہیں کرنا تے میں ڈکیٹ کدی نہیں سی بڑھنا میری ماں نے مینوں شہ دیتی واہ بھئی واہ کمال ہے کل ایک اور لے آئیں تے بس میں بن گیا پھر ڈکیٹ انہاں نہیں تے میری تربیت کرنی سی اپنی اولاد دی تربیت دا بھی خیال کرنا ہے نبی پاک نے فرمایا تاڑا بچہ 7 سال دا ہو جائے تے سختی نال انہوں نماز پڑھانی ہے نماز وال لے کے آنا ہے
تے 10 سال دا ہو جائے نماز نہ پڑھے، فرمایا پھر انہوں مارنا بھی ہے نماز واسطے، انہوں مار کے بھی لے کے آنا ہے، نہیں پڑھدا یہ بستر الگ کر دینا ہے، یہ برتن الگ کر دینے نے۔ حضرات محترم تربیت دا خیال کرنا، اپنی اولاد دی تربیت بھی اچھی کرنی ہے۔ تسی گھر دے سربراہ جے تے اللہ نے تانوں پوچھنا ہے اپنی رعایا دے متعلق کہ اے بچے، اے تہاڈی بیوی تہاڈے گھر دے اندر تہاڈے متحد سن، انہاں دے نال کی سلوک کیتا ہے اور انہاں دی تربیت بھی کیتی ہے کہ نہیں کیتی۔ لہذا اپنے بچیاں دی تربیت دا خیال کرو، یہ بھی حق ہے تہاڈے بچیاں دا۔ اللہ اکبر۔ اور یہ چنگے نکلن گے تے لوگ تہانوں چنگا کہن گے، اگر یہ گندے نکلن گے تے لوگ تہانوں ہی گندا کہن گے۔ اپنے بچیاں دی تربیت دا خیال کرو۔ اللہ اکبر۔ پنجواں حق تہاڈے بچیاں دا اے وے کہ جدوں تہاڈے بچے جوان ہو جاون نا، بلوغت دی عمر نو پہنچن تے وقت دے نال اپنے بچیاں دا نکاح کر دینا ہے، وقت دے نال بیٹی دی رخصتی کر دینی ہے، وقت دے نال بیٹے نو ویاہ دینا ہے، تاکہ یہ جڑے نے اللہ اکبر اپنی جوانی دے نجائز فائدے نہ اٹھان، بدکار نہ بن جان، فحاشی اندر نہ پہ جان۔ اج جڑا دور ہے نا میڈیا دا، بالخصوص اے جڑا سوشل میڈیا ہے، انہیں لوگوں نو ہلاک کر کے رکھ دیتا ہے۔ یہ دنیا دے کافر دی اتنی بڑی سازش ہے ساڈے خلاف، انہوں پتہ سی کہ اسی اہل ایمان دا میدان وچ کدی مقابلہ نہیں کر سکتے۔ انہیں ایڈا وڈا وار کیتا ہے موبائل والا، گھر گھر جیب پہنچا کے پھر یہ ایسیاں ایپلیکیشناں دتیاں نے کہ ساڈے نوجوان، ساڈیاں بیٹیاں، ساڈیاں بہناں، ساڈے نوجوان بھائی اور بیٹے جڑے نے ہر وقت فحاشی وچ ڈبے پے۔ اسی دا میڈیا دا ہی نتیجہ ہے۔ آئے دن فیس بک تے واٹس ایپ تے کوئی نہ کوئی بےہودگی اور کوئی نہ کوئی بے حیائی چلی ہوندی۔ تسی فیس بک ویکھ رہے ہو، فیس بک دے اوپر جناب تسی اچھیاں چیزاں ویکھ رہے ہو، تکے نال جناب مشہوریاں اور تکے نال دوسریاں چیزاں بھیجن گے، ہر دوسری تیسری ویڈیو تانوں فحش ملے گی۔ یہ شیطان دی چال ہے۔ اپنی اولاد نو بچاؤ انہاں چیزاں تو، بچہ بالغ ہو جائے وقت نال نکاح کرو۔ اپنے بچے ساڈے بندے نہیں منڈا ذرا پیراں تے کھڑو لے، او کندھاں ٹپدا پھردا لوکاں دیاں، تو پیراں تے اینوں کھڑوا لے، اور لوکاں دیاں غیرتاں دے جنازے کٹدا پھردا آندا ہے جے پیراں تے نہیں کھڑوتا۔ نہیں، اپنی اولاداں نو خود نہ جہنم دا ایندھن بناؤ۔ وقوا انفسکم واہلیکم نارا، خود بھی جہنم دی آگ تو بچنا ہے، اولاد نو بھی جہنم تو بچنا ہے۔ انہاں دا حق ہے کہ وقت نال جدوں جوان ہون تے انہاں دا نکاح کرو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نوجواناں نو اس بات بھی نصیحت کریا کردے سن، فرمایا میری ملت دے نوجوانوں، اگر تسی اس قابل ہو کہ نکاح کر سکتے ہو، اللہ نے توفیق دیتی ہے، طاقت دیتی ہے تے فوراً نکاح کر لو۔ نکاح دی برکت دے نال تہاڈیاں اکھاں اندر اللہ حیا بھی پیدا کر دین گے، آجی آ جائے گی، اور نکاح دی برکت دے نال اللہ اکبر تہاڈی شرمگاہاں دی حفاظت بھی ہو جائے گی، عزت دی حفاظت بھی ہو جائے گی۔ تے فرمایا اگر تسی استطاعت نہیں رکھدے، نکاح نہیں کر سکدے، تے فرمایا جنی دیر نکاح نہیں کردے اونی دیر تانوں چاہیے روزے رکھنا۔ اللہ اکبر کے روزے دے نال بندے دی جڑی جنسی خواہشات نے او کمزور پہ جاندیاں نے۔ نبی پاک علیہ السلام نے کڈی اچھی تلقین کیتی ہے نوجواناں نو، اور نکاح واسطے کوشش کریا کرو۔ مولانا میں کرنا چاہنا وا مگر وسائل کوئی نہیں، یار گل سن، حدیث پاک تے غور کر۔ نبی پاک علیہ السلام نے فرمایا 3 قسم دے ایسے بندے نے جنہاں دی اللہ مدد خصوصی طور تے کر دینے اور ضرور کر دینے۔ ایک او نوجوان جڑا میدان جہاد اندر کافراں نال لڑدا پیا ہے، اللہ ان دی خصوصی مدد کر دینے۔ دوسرا او بندہ جڑا کسے دا غلام ہے، آزاد ہون واسطے کوشش کردا ہے، اللہ ان دی خصوصی مدد کر دینے۔ تے تیسرے نمبر تے جڑا جوان ہے، عورت ہے یا مرد ہے، گناہ تو بچن واسطے نکاح دی کوشش کردا ہے، اللہ تعالی ان دی بھی خصوصی مدد کر دینے۔ لہذا میری ملت دے جوانوں اور میری ماؤں بہنوں، اللہ اکبر، توجہ کرو، غور کرو، توجہ کرو، غور کرو نا حضرات محترم، انہاں بچیاں دے وقت دے نال نکاح کر چھڈو۔ اے دیاں بڑیاں نکاح وچ ویسے ہی بڑی برکت ہے۔ نکاح کر دیو گے تے جڑی کرم والی آئے گی اللہ نے اودا بھی مقدر لکھیا ہے۔ ویسے بھی نبی پاک علیہ السلام نے فرمایا
ایک بندے دا کھانا 2 بندیاں واسطے کافی ہے، تے گزارا کرو، گناہاں تو بچو، جہنم تو بچو۔ اپنے بچیاں دے وقت نال نکاح کرو، یہ برکت ہے، وقت نال ٹائم نال۔ ہوں ساڈے جناب 40 سال دے جوان تے بیبیاں 40 سال جا کے ویاہن گے، وہ 60 سال دا ہو کے تھکے کھانا پھرے گا تے پتر کمان والا ہی نہیں ہونا۔ یہی جو 18 سال دا ویایا ہوئے، 18-20 سال دی عمر چلا انہوں اولاد دی نعمت نال نوازے، 50 سال دا ہوئے تے پتر جناب جوان ہوئے، تگڑا باپ نو سنبھالن والا ہو۔ اپنی اولاد دے وقت نال نکاح کرنے نے چھٹا تے آخری حق تواڈے بچیاں دا اے وے کہ اولاد دے درمیان انصاف بھی کرنا ہے، عدل بھی کرنا ہے۔ ان اللہ یامر بالعدل والاحسان، اللہ فرماندے نے، اللہ تنوں حکم دیندے نے کہ عدل کریا کرو، انصاف کریا کرو، اپنے بچیاں دے درمیان عدل بھی کرنا ہے۔ ایک بات ساڈے گھراں چ بڑے مسائل نے، ایک بچہ ذرا تھوڑا طبیعت دا اچھا ہے، زیادہ تابع دار ہے، تے دوسرا بچہ جڑا ہے نا او اجہیت ہی اچھا ہے مگر ایڈی تابع داری نہیں کردا۔ ساڈا بعد دفعہ دین ہوندا ہے سارا کچھ ادھر والے نوں ہی دے دینے آ۔ نہیں میرے مسلمان بھائیو، اولاد دے درمیان عدل بھی کرنا ہے۔ بعد دفعہ پتراں دے ناویں ساریاں جگیراں تے بیٹیاں دے ناویں کچھ بھی نہیں، بیٹیاں دا حق ہی مار جانے آ۔ نہیں اپنے بچیاں نال عدل کرنا ہے۔ حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ میری والدہ میرے باپ دی دوسری بیوی سی، تے دوجیاں بیویاں تھوڑیاں لاڈیاں بھی ہوندیاں، ہاں جی، انہیں شرط رکھی اپنے خاوند نوں بھی، اے فلانیاں جڑا باغ ہے یا پلاٹ ہے یا غلام اے میرے پتر دے نامے لا۔ وہ محبت کہن لگا ٹھیک ہے بھی یہ دا ہویا۔ آندھی انج نہیں، نبی پاک نوں ایندا گواہ بنا تاکہ کوئی مسئلہ نہ کل نوں بنے۔ حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے والد نے مینوں اٹھایا تے آ کے لے کے آگے نبی پاک علیہ السلام دے کول، تے اللہ دے نبی نوں کہن لگے سونےو میں اپنا فلاں غلام یا باغ اے بچے دے نامے لا دیتا ہے، تسی یہ تے گواہ بن جو دی ماں دی خواہش ہے۔ تے آقا فرماندے نے کیا تیرے ہور بھی بچے ہیں نے؟ کہندا اللہ دے نبی ہے نے۔ فرمایا انیاں چیزاں انہاں نوں بھی دتیاں نہیں؟ آندا نہیں دتیاں، اے بہتا پیارا ہے۔ فرمایا نہیں میں ظلم تے کدی گواہ نہیں بناں گا، اے ظلم ہے، اے زیادتی ہے، اے جناب حق تلفی ہے، ایک نو دینا ہے تے دوسریاں دا حق مار دا پیاں ہے۔ انج نہیں کرنا، اپنے بچیاں دے نال عدل تو کم لینا ہے۔ بیٹیاں نو پڑھانا ہے تے بیٹیاں نو بھی پڑھانا ہے، بیٹیاں تے مال خرچ کرنا ہے تے بیٹیاں تے بھی خرچ کرنا ہے۔ زندگی اندر بیٹے نو کوئی تحفہ لے کے دینا ہے تے پھر دھی نو بھی لے کے دینا۔ پتراں نو کروڑ دیاں گڈیاں لے کے دے رہا ہے تے دھی نو کہندا با تیرے پھر شادی تے بھی تو خرچہ ہونا ہی ہے، تے اے دی شادی تے خرچہ نہیں ہونا۔ مال کھا جاندے نے، بھیناں دے حق کھا جاندے دھیاں دے۔ نبی پاک علیہ السلام دے کول ایک صحابی بیٹھا ہویا ہے، گلاں باتاں ہو رہیاں نے، اینج کر کے ایک بچہ روندا آیا، ابو دیاں صداواں لا رہا ہے۔ اے جوان اٹھیا، انہیں ویکھے میرا پتر ہے، انہوں چوک کے سینے لایا، پیار کیتا، گود بٹھا کے پھر گلاں کرن لگ گیا۔ ادھر ایک بچی بھی چھوٹی روندی آ گئی، چھوٹی جی، وہ بھی بابا کہندی آ رہی، ابو کہندی آ رہی ہے، قریب آئی تے کہن لگی ابو میں بھی تاڈے کول بہنا ہے۔ آندا چل بہ جا، گل نہ کر۔ او دھی بیچاری پیراں وچ بہ گئی اپنے باپ دے، روندی بہ گئی۔ تے نبی پاک نے منظر ویکھیا، آقا فرماندے نے یارا تو عدل نہیں ہو کیتا، انصاف نہیں ہو کیتا، ایتھے کچہری تے نہیں لگی سی، ایتھے کسے کیس دی سماعت تے نہیں سی، عدل کدے چ نہیں کیتا۔ پتر آیا تے اٹھ کے سینے لا کے دلاسے دے کے پیار کر کے بوسے دے کے گود وچ بٹھایا ہے، تے دھی آئی ہے تے انہوں جھڑکا مار کے پیراں وچ بوا دیتا ہے۔ تے اللہ دے نبی فرماندے نے تو زیادتی کیتی اپنی بیٹی نال، تو عدل نہیں کیتا اپنی دھی نال۔ لہذا میرے مسلمان بھائیو عدل کرنا ہے اپنی بیٹیاں دے نال، انہاں دا حق نہیں مارنا۔ میں انہاں والدین تے بھی حیران ہاں، دھیاں نو پتراں دے کول بوا لین گے، دھیو تہاڈا اینا حصہ تاں بندا ہے پر تہاڈے بھرا ماڑے نے تے تسی رہ نہیں دے، تسی انہاں کو منگیا جے نہ، پیو دا منہ ویکھیا جے، انہاں تاں ویکھ لینا، پیو دا منہ فرشتیاں نے نہیں ویکھنا، انہاں تیرا منہ ویکھ کے چپ کر جانا۔ کئی عجیب معاملہ ہے، ایتھے کنوں پوچھ لو جی تو بھین نو حصہ دیتا ہے، وہ آندا جی ساڈی بھین سانو معاف کر دیتا سی۔ اچھا میں پورا ملک پھرنا، جگہ جانا بیان کرنے واسطے، مینوں پورے پاکستان چوں ایک بھی بندہ انج دا نہیں لبا
ਜਿਹੜਾ ਕਵੇ ਮੈਂ ਆਪਣਾ ਹਿੱਸਾ ਭੈਣ ਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦਿੱਤਾ ਸੀ। کوئی انج دا بھی ہے تاڑے فیصلہ آباد بھن ہی معاف کر دی، کوئی معاف نہیں جے کردا، وہ ڈردی چپ کر جاندی ہے جے میں نہ چھڈیا تے انہیں مینوں گھر ہی نہیں وڑن دینا، وہ ڈردی خاموش ہو جاندی ہے میں نہ چھڈیا میرے باپ نے بھی غصہ کرنا ہے، میرے بھرا نے میرے نال ساری زندگی بولنا ہی نہیں، حصہ لے لیا تھا۔ مگر یاد رکھیا جے جنہیں ایک گٹھ زمین دی کسی دی نہ حق تھے آئی، اللہ 7 زمیناں دا توق دے گالے چ پا چھڈن گے۔ بھیناں دے پلاٹاں تے قبضے کر کے بیٹھے ہو، بھیناں دیاں دکاناں تے مال مار کے بیٹھے ہو، عدل کر اپنے بیٹیاں نال، جے زندگی چ انہاں نوں کوئی چیز دیویں گا تے پھر سارے نوں برابر برابر دیویں گا۔ جے مفاد تو بعد تقسیم ہوئے گی تے پھر بیٹے دے 2 حصے ہون گے تے بیٹی دا 1 حصہ ہوئے گا۔ زندگی چ دینا ہے تے پھر پتر جنہ دھی نوں بھی دینا ہے، بیٹے نوں اچھے کپڑے لے کے دینے دھی نوں بھی لے کے دینے نے، پتر نوں اچھا کھلانا ہے تے دھی نوں بھی کھلانا ہے، پتر نوں سیرا کرانیاں نے تے دھی نوں بھی کرانیاں نے۔ پھر عدل کرنا ہے اپنے بیٹیاں دے معاملے چ، انصاف تو کم لینا ہے، انہاں دا کہ اوے ویریو میں تانوں بھی کہاں گا اپنیاں بھیناں دے حق نہ ماریا کرو، اے بھیناں وفادار ہوندیاں جے، اے بھیناں ویراں نال بڑا پیار کردیاں جے۔ حضرات محترم، اے پچھلے دنوں فیس بک تے ویڈیو چل رہی ہے، ایک علاقے دے اندر ایک بھرا سی، 4 بھیناں دا اکو بھرا سی تے دشمناں نے قتل کر دیتا گولیاں مار مار کے، تے انہاں اعلان کیتا علاقے اندر جیڑا بندے دی میت چکے گا اے دا جنازہ پڑھائے گا، اینو دفن کرے گا، اسی انہوں قتل کر دیاں گے، اسی مار چھڑاں گے۔ کوئی مرد نہیں آیا تے بھیناں ہی پرا دی میت چکی ہے، بھیناں نہیں پرا دی میت چکی ہے تے بھیناں ہی نے پرا نو دفن کیتا ہے۔ انہاں بھیناں دے حق نہ ماریا کر، بھیناں نال زیادتی نہ کریا کر، اپنیاں بیٹیاں دے نال عدل کریا کر۔ میرے بزرگا، میری ماں اپنیاں تیاں دا حق نہ ماریا کر۔ اللہ اکبر۔ اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، ناشکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا، ویران دی غیر۔ حضرات محترم، نبی پاک نے پتہ ہے کیا کیا؟ آقا فرماندے نے اللہ نے اگر تیرے دل چ رحم نہیں رکھیا تے ساڈا کی قصور ہے؟ جیڑا بندہ اللہ دے بندیاں تے رحم نہیں کردا اللہ بھی او دے تے رحم نہیں کردا۔ بچیاں نال پیار کرنا ہے، بچیاں نال محبتاں کرنیاں نے، اپنے بچیاں نال شفقتاں بھی کرنیاں نے۔ کئی اللہ اکبر ایسے نے نوجوان، کوئی ایسے بھائی نے وہ گھر آ جان تے بچے انہاں تو ڈرے ہی رہندے نے، بچے میں ہی رہندے نے بچیاں نوں جناب، تے کوئی میریاں ماواں بھیناں دا بھی قصور ہے۔ او منڈے نے کوئی چھوٹی جی میں غلطی کیتی نا، آ جاندا ہے تیرا پیو تے میں تینوں پھر میں انہوں دسنی ہے تیرا کرانی علاج، او سمجھدا بھی ابا جی ویسے ہی جلاد نے، گھر آ گئے تے بس میری لتاں باواں ہی انہاں توڑنیاں۔ او ماں نے اینا ایک ڈرایا انہوں باپ تو، اینا ایک ڈرایا کہ وہ بیچارہ پریشان ہے بھی ابا جی آ گئے تے پتہ نہیں میرا بننا کی نہیں۔ شفقت کریا کرو، اپنے بچیاں نال پیار کریا کرو، بچیاں نو محبت دیا کرو۔ محبت، پیار، اخلاق ایسی چھری ہے کہ بندہ ذبح بھی ہو جاندہ انہوں تکلیف بھی نہیں ہوندی۔ پیار برتو، ہر گل وچ غصہ، ہر گل وچ چاکڑ، ہر گل وچ جناب انہوں دھدکاری جانا، پھر بچے نافرمان ہو جاندے۔ انہوں احساس بھی ہونا چاہیے میرا پیار ہے، میرا باپ ہے، میرے نال پیار کرے گا، میرے نال محبت کرے گا۔